اپنے بنا وہ سنگار نو ظاہر نہیں کرنا تے شادیاں دے موقع تے کی بندا تے کی نہیں بندا تسی آپ ہی بہتر جان دے ہو کائنات لوگوں اے عورت وہ چیز سی عورت نو چھپانا سی عورت دا من نہیں پڑتا ہے عورت پردے والی چیز سی پر اسائن پردے والی چیز نہیں رہن دیتا اسائن کچھ ہور ہی سمجھ لیا ہے قرآن کہندا تسی جناب پردے وچ رہنا ہے اسائن کٹ کے پردے دے وچوں میرج حالاں وچ لے آ دیتا تے جناب انہاں دے ہاتھاں دے وچ پکڑائیاں پلیٹاں دے وچ پا دیتے بولے او جنوں اساں چھپانا سی اونوں اساں جناب دلہے دی استقبال واسطے کھڑا کر دیتا ہے اور چھپانے دی چیز سی اللہ اللہ اساں جناب نو جُتی چھپان تے لا دیتا کہ لے تو دلہے دی جُتی چھپا لینا عورت چھپانے دی چیز سی اساں نو چھپایا نہیں ہے اساں دے ہاتھ وچ پکڑایا جناب دودھ دا گلاس دے نو پیش کر دیتا دلہے دے سامنے قرآن کہندا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ دست سینہ کیڑی منیے قرآن دی دست سینہ کیڑی منیے قرآن دی میری بہنا ڈر جا ڈر بول عزت تو ڈر جا میں مننا آج تینوں کو روکن والا نہیں ہوئے گا میں مننا جے تو تینوں کوئی روک دے تیرا بھیا روک دے تیرے ابو روک دے تو تو باز نہیں آنی تو کہنی ہے ماموں دی شادی کیڑا روز آنی ہے تو کہنی ہے میرے چاچو دی شادی کیڑا روز آنی ہے آج تینوں روکن والا نہیں ہے کل تینوں بچان والا کوئی نہیں ہوئے گا آج تینوں سمجھان والا کوئی نہیں ہے کل تینوں بچان والا کوئی نہیں ہوئے گا اللہ پاک دی عدالت لگی ہوئے گی وقال الرسول یا ربی انکم اتخذوا ھذا القرآن مہجورا تے میری بہنا تیری شکایت لگ جائے گی تیرا نبی تیری شکایت لا دے گا اس واسطے آج تو بعد اپنے آپ نو سیو کر لے میری بہنا آج تو بعد شریف پردہ شروع کر لے میری بہنا چھڑ دینا رسماں رواجاں نو چھڑ دینا جناب دور جاہلیت دیاں گلاں نو چھڑ دے جتیاں چھپانیاں چھڑ دے پھول سٹنے تے چھڑ دے دودھ پلانے عزت والی بن جا سیدہ فاطمہ تے سیدہ عائشہ دے نقش قدم تے چلن والی بن جا تے قرآن دی گل منن والی بن جا آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا آ من لے قرآن دا کہنا جے تو جنت وچ گھر لینا چھڈ رسم رواج تمامی کر نبی دی قبول غلامی تینوں ہورامی دین سلامی مالا سنت والا کہنا تینوں